مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔ یار او لے۔ او راوے نا بانس دے پترا۔ آ گل سن، آ تیری میں ہٹ تے گل سننا۔ کیوں؟ او ایدے نا۔ ہاں۔ ایدے نا۔ دہی لوڑ ویندے پئے۔ نہیں، نہیں، گل سن۔ ایدے آونا پرانے۔ اچھا، ایدوں پرانے آونے، پاروں رانے۔ ہاں، ایدے میں بوڑھے گلے بیٹھا ہے، سامان ہی آمدا پیا تے پرانا آمدا پیا، ہن رال آونے ایدے۔ بیڑی تے۔ گھر دے، ہاں، بیڑی تے آمدا پیا۔ ہاں۔ باہ بڑیا، بلے تے چپلاں بنے تیرے، باہ۔ یار، بھائی، او جُتی ہیٹھ گھت رہے نا۔ بابا نا۔ بابا بڑے کہہ رہے۔ اچھا، گپ مار سنا۔ گل سن میری۔ ہاں۔ میں تینوں کی کی دساں؟ اچھا۔ میں اتھوں گیا ہوں جھنگ۔ اچھا۔ جھنگ۔ جھنگ۔ رشکہ کھلا۔ واہ واہ۔ رشکہ، ہاں۔ رشکہ۔ ہاں۔ میں رشکے والے نوں آکھیا، میں کہا، رشکہ خالی ہے؟ اچھا۔ اس آکھیا جی ہاں۔ میں کہا، مڑ خالی جو ہے تاں آ، میں کہا، تاش کھیڈیے۔ اچھا۔ سن۔ صحیح ہے۔ مڑ توں اگے گیا میں۔ اگے رشکے والے اک ہور کھلا ہے۔ اچھا۔ میں کہا، بھائی جان، میں جاونا ٹیشن تے۔ صحیح ہے۔ اس آکھیا، میں کہا، چوکھے پیسے لیسیں؟ او اگوں میں نہ رشکے والا۔ اچھا۔ بھائی، میں لیساں 100 روپیہ۔ او میں کہیا، بڑا آ تے نال ٹیشن ہے، آ۔ اچھا۔ یار، کایا۔ اس آکھیا مینوں، اس آکھیا، گل سن، ایہہ کرایہ گھٹاونا ای۔ اچھا۔ تے مڑ ٹیشن چا کے ایہدا لایا۔ مینوں آکھیو۔ او چبل ماریو۔ میرا ہتھ ایتھے۔ او مینوں پیا کہ ہتھ ہیٹھے کر، اچھا۔ اتوں گڈی ٹپدی ہے۔ صحیح۔ ہیلو، او توں باہو، میں نال کہتا ہی باہو۔ او ویکھن تے دے۔ او بھائی صاحب، ہیلو، 2 منٹ۔ 2 منٹ جناب۔ مینوں تھوڑی جہی جلدی ہے۔ یار، 1 منٹ دی گل سن لے، مڑ لگے جاویں۔ جلدی ہے، ابو گھلیا کم تے میں او کیتی ہے۔ پورا ویلا ابو ہر کہہ دے ضرورت آ۔ پورا، پورا۔ ایتھے باہ۔ دسو، میں جاونا نا۔ جاونا ہی بڑے ڈھٹھے کھوہ بننا ہی، باہو کری۔ حالی بڑی دیر ہے۔ باہو۔ ہاں، دسو۔ آیو چھڑیا، توں وی آ گئی۔ او یار، میں تاں کم ویندا پیا ہوں، میں ڈیزل لوݨ ویندا پیا، انجے بہا لیا سو۔ بوڑھا پتہ کوئی نہ ہونا۔ اسے تاں گھلیا۔ آ، سنی دی راہ نال بندے کو پتہ لگے۔ کیا بول دیا؟ گل سن، میں تیرے پیو جیڈا، میں جیڑھی تے گل سن، 1 منٹ دی گل، صرف 1 منٹ۔ سنا لے۔ سن لا وڈیرا۔ ہن میری سن۔ گلاں بڑی۔ ساڈے گھر آئی کتی۔ کتی۔ تے اگوں جیڑھی ساڈی نانی آئی نا، اوہدا قد بالکل چھوٹا جیہا ہے۔ کتی طرح۔ الو۔ بدتمیز، گل سن۔ نانی میری جیڑھی ہے، اوہدا قد آئی چھوٹا۔ اچھا۔ او روٹیاں لوا کے آوے، تے او جھکی جا تے رکھے۔ کتی ایڈی سیانی آئی۔ اچھا۔ او ساری روٹیاں منہ نال چا کے ہڑپ کر جائے، کھا جائے۔ تے نانی ساڈی گالی کڈھے کتی نوں۔ اچھا۔ کتی ایڈی شریف آئی۔ نانی طرح۔ مار دفعہ، بکواس نہ کر۔ او اتنی کتی شریف آئی۔ صحیح ہے۔ بھائی اندرے باہنا۔ او دویاں کتیاں نوں سد کے آہدی آئی۔ اچھا۔ ساڈے گھروں روٹیاں چا جاؤ۔ اوئے، اوئے، او بگلیا۔ اوئے بگلا۔ مینوں نا بابا۔ ہور کینوں آ؟ بابا، میں نہ لیٹ ہوندی پئی ہے۔ پانی لاوݨ ساڈی واری ہے۔ اوئے، ہر کہیں دی واری ہوندی ہے، اج کل تیری واری اراں۔ ایتھے باہ۔ باہ جا بابے دی بٹاں توڑ دو۔ بابا بڑیاں گلاں سنائیندے شغلی آ۔ ایتھے باہ، توں میرا اپنا پتر ہویا، سوہنا پتر ہویا۔ گل سن پترا۔ میرا دادا ویکھیا ای توں دادا؟ میرا دادا، اوہدی اک عادت بڑی چنگی آ۔ کیڑی؟ کوئی حقہ چھکدا بیٹھا۔ او لگا ویندا ہے، اتوں آئی کے ہویزا پرت دیندا ہے۔ بیڑا کرے۔ جدوں ہویزا پرت دے وے، او رل کے میرے دادے نوں پرت دیندے آ۔ اساں سارے ستے پئے۔ اچھا۔ آ منجی میرے بابے دی، آ دادے دی، آ مامے دی، آ میرے گھر دے دی منجی۔ صحیح ہے۔ ہن یکدم نا، اس علاقے چ نا، اچھا۔ ہک کتا آئی تے اوہنوں نا ٹال بدھا ہویا۔ او چپاتا وڈیندا ای۔ ایتھے۔ ہن ستے پئے۔ تے میرے مامے اپنے گھر دیاں نوں آکھیا، اچھا۔ آ پانی تاں دیویں۔ اس پلی نوں بھائی ہتھ گھتیا تے او میری مامی ہال ال چا گھتی، اگلے چا گھتی، اگلے سارے شہر ہال ال پئے گئے۔ اخیری آ کے پتہ کیتا نے تاں او منجی دے ہیٹھ لکا پیا ہے ساڈا ماما۔ اوئے اوئے، اُرے آویں نا۔ او چٹے مجدے آ، او ڈبل روٹی یار منہ تے، اُرے آویں نا۔ دسو جی۔ چپ کر کے لگیا وے، ایتھے باہویں نا بس۔ او میں لین جاونا چینی، مینوں لیٹ ہوندی پئی سی، چاہ پکاونی، پراہنا ساڈے گھر آیا بیٹھا۔ چپ، چپ، بھاویں نہ کری۔ بہہ جا، بڑی بٹا سنائی دے بابا۔ اے دسو۔ ہاں جی۔ چینی لیون جاؤں تے چینی چ لایا؟ چینی چ نہیں، اک دکان توں لینی ہے۔ دکان ہالی بند ہے۔ اچھا، چلو، دکان بند ہے تے گل سناؤ۔ توں ہن میری سن۔ جی ہاں۔ ہک جا دے اُتے جناب نا، میں ونج نکلیو۔ اچھا۔ ہر بندہ ککر تے چڑھدا کھڑا۔ بھائی سور آ گیا، سور۔ الو دے پٹھا، گل تاں سن گھوکچیر بیلا۔ اچھا۔ ککر دے اُتے جناب بندے چڑھدے کھڑے۔ ہاں۔ میں آکھیا میں چڑھنا۔ با میں چڑھیا۔ کیوں بابا، توں گیلڑ؟ او نہیں، الو دا پٹھا۔ بندہ۔ میں چڑھیا۔ اچھا۔ ککر تے۔ ہتھ میرے چھٹے۔ اوئے۔ سندا پیا؟ تے میں ونج کے مراثی دے گھر۔ اوئے ہوئے۔ انہاں جتیاں لاہ لیاں، طبلے واجیاں نال مینوں ماریا۔ تھلے بڑے جلے یار۔ ہن میری سن۔ اچھا، میں تینوں نویں گل ہور سناواں۔ ہاں۔ 1 منٹ دی صرف۔ 1 منٹ۔ لیٹ ہوندی پئی ہے۔ یار، پانی اگا ہور لا لئی سی۔ ہاں، میں وی جاونا ہے۔ یار، 1 منٹ دی گل ہے، صرف 1 منٹ دی۔ یار۔ 1 منٹ آ گئی۔ 1 منٹ دی گل ہے میرے پتر۔ 1 منٹ دی جناب۔ اوئے ڈاچی دے منہ والے، گل تے سن۔ 1 منٹ دی گل جناب، 1 منٹ دی گل جناب، 1 منٹ دی گل جناب۔ کوئی گل سنسی تے سنسی، نہیں تے میں توڑ دیاں گا۔ میری گل ہی سن لے۔ اے تے دیاں بدل چڑھے بدل میں گل ہے۔ ایتھے کے اکٹھ بنا کے بیٹھا؟ باہو، باہو، اے ساڈے اُتے نہ ڈھویں۔ ایتھے کے گھر دے حالات بالا سنائیندا بیٹھا؟ گل سن، میں تہاڈے یار چبل نہیں۔ ہاں۔ آ گئی سمجھ؟ کیوں بھائی؟ خوش کوئی نہیں بیٹھے؟ بڑے خوش ہیں۔ بڑیاں بٹاں سنائیاں نے، بڑیاں۔ بڑے کلا ایتھے میں کیویں بابا؟ ایک سنا ہے نا، چھرے توں کدے ویندا پیا، کیویں بیٹھے؟ میں ڈیزل نوں آکھیا میں لون ویندا پیا تے اس آکھیا جی 1 منٹ۔ کتنی ایک دیر ہو گئی؟ مینوں بہوں تاں گھنٹہ ہو گیا۔ لکھ لعنت ہے۔ اتھے پیو تیرا ویہدا کھلوسی۔ اوئے، اس میں ایدی گل ایدی نونہہ نہیں سندی، ایدے پتر نہیں سندے۔ اچھا۔ اے توں ای چالو ہے نا، تے تانوں اتھے آیا، توں کیویں بیٹھا ہے؟ میں جاونا ای، پراہنا میرا آیا کھلوتا ای بیڑی تے، موٹر لاون جاونا۔ او ہن پراہنا تہاڈے گھروں ہو کے ہٹ گیو سی تے توں اتھے تقریر سن لا۔ لے کھلا۔ اتھے بالاں وچ ایدے ہتھ والی کوئی گل۔ نہیں، میری تے 1 منٹ دی آئی تے ایدی تلواراں۔ اچھا، ہن توں، اچھا، توں سنا۔ توں کیویں آیا؟ ہاں؟ توں اتھے نکل کے۔ ماہراں دی پانی لاوݨ آئی، توں ابے گھلے بجا پوچھیا۔ او ماہراں دا جناب پانی لوڑ کے۔ انہاں دی زمین سکدی پئی آئی، منجی لاوݨی ہے۔ ماہراں دا پانی لوڑ کے پر روڈاں دے رقبے وڑ گیا تے توں اتھاں ہی ایہہ گلاں سنی رہا۔ او توں کیویں بیٹھا ہے؟ ساڈے گھر مہمان آئے تے چینی لین جاواں تے بابے بہا لیا۔ واہ واہ۔ مہمان تہاڈا گڑ نال چاہ پیتی بیٹھو تے جیڑھی تیری طبیعت، کتنی دیر ہو گئی؟ تقریباً ادھا گھنٹہ میں تو۔ چنگی گل۔ او بابا گل سن۔ او توں نو توں چلے ایتھے راہ تے آ کے بہہ پمنا ہے۔ مینوں اگے اک بندے دسیا بھئی بندے the time بہوں ونجدا۔ یار نونہہ دی تے خیر آ۔ ہاں۔ او چلو ہک دو واری میں نال گل کریندی، آہدی اے مرکا بھجی تے کہور پوی۔ ہک مینوں پئی آکھے، جیڑھی میری سوانی میری بے عزتی کرے، او ظلم ہے۔ او مینوں پئی آکھے، جیڑھے وی تینوں گولی لگے۔ میں آکھیا تینوں، میں کہا تینوں نہ کا شے لگے۔ ہن میری گل سن سنا۔ مڑ اس آکھیا، آ میری جھولی ہے۔ میں آکھیا، آ میری مچھلے دی ڈبک اے۔ ہن میری گل نہ سن سیں۔ تے توں بندہ ہے سیاݨا۔ او کملی سیاݨی دی گل تے توں نہ لڑیا کر۔ او تینوں پتہ تاں ہے بھئی، او کملی سیاݨی دی گل تے توں اعتبار کیتا کر۔ تے اے جیڑھی پرے برابر نہ، اج ہر بندہ مصروف ہے۔ اے راہ تے اگے تے اے جو بے غیرتی نہ کرے، کوئی کسے لے کھلے مریسی۔ ہاں۔ میری سن، کلا میں نہیں بہہ سکدا۔ ہاں۔ آ گئی سمجھ؟ ہن گھر ای نہیں بہن دیندے۔ ایتھے آ کے بیٹھے تے کلا میں کیویں بہواں؟ او باؤ، تینوں ایڈا جی شوق ہے نا، کوئی بندہ لے آون تے ایتھے گلاں کرن واسطے، تے اٹھی کوئی گھروں بندہ لایا، ساڈی جیب چھوڑ، ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔